بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ پیچھے کرو نہیں ان کھول کے پیچھے کرو، اگے ڈگدا ہے۔ ہاں ایتھے ٹھیک ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لك ذكرك وقال الله عز وجل وما أرسلناك إلا رحمة للعالمين۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے آقا ہیں ایسا نہیں کوئی، او جیسے میرے آقا ہیں ایسا نہیں کوئی، اب میری نگاہوں میں۔ اور دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے، دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے، مکے کے حسین جیسا آیا نہیں کوئی۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے آقا ہیں ایسا نہیں کوئی، جیسے میرے آقا ہیں۔ اللہ پاک دا بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ جس اللہ پاک نے سانو سارے نو انسان بنایا، مسلمان بنایا، اور اپنے پیارے حبیب سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ بس اتنے چلن دیا جائے۔ سب تو پہلے میں اللہ پاک دا شکریہ ادا کرنا کہ جس اللہ پاک نے میں نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اس تو بعد میں مرکز مسجد حاضہ دی انتظامیہ اور جتنی بھی احباب نے جنہاں نے آج دی پروگرام نو ترتیب دیتا، انتظامات فرمائے، کھانے دا انتظام کیتا، دیگر معاملات سر انجام دیتے، اللہ پاک سبنا نو اجر عظیم عطا فرمائے۔
اور بالخصوص میرے پیارے بھائی، میرے محترم بھائی، عزت مآب بھائی، محترم بھائی تنویر صاحب حفظہ اللہ تعالی اور انہاں دے رفقا، نام یاد نہیں، اللہ پاک سبنا نو اجر عظیم عطا فرمائے۔ میں انشاءاللہ اختصار دے نال چند باتاں تہاڈے گوش گزار کرانگا۔ اللہ ذوالجلال والاکرام نے اس کائنات نو خوبصورت کرن واسطے اللہ نے اپنی نبیاں دا انتخاب کیتا ہے۔ اللہ دی دھرتی تے بہت زیادہ انسان نے، آخری نبی تو پہلے جو نبی تشریف لے کے آئے نے انہاں دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام۔ عیسیٰ علیہ السلام نو اللہ پاک نے اپنے کول زندہ اٹھا لیا ہے، اور یہ بات میری نہیں ہے، یہ بات اللہ دے قرآن دی ہے۔ جب اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو اٹھایا تو تقریباً پونے 6 صدیاں، پونے 600 سال اس اللہ دی دھرتی تے کوئی نبی نہیں سی آیا۔ اب پونے 6 صدیاں بہت وقت ہے، تھوڑا وقت نہیں ہے، بہت وقت ہے۔ تو ان حالات اندر انسان بہت زیادہ بگڑ چکے سن، زنا عام، بدکاری عام، شرک عام، حتیٰ کہ گناہ کر کر کے اے اللہ دی زمین اندھیری ہو چکی سی۔ اب اس اندھیرے دے اندر یقیناً ایک روشنی دی ضرورت سی، تو وہ جو روشنی دی ضرورت سی وہ اللہ مالک کائنات نے آمنہ دے لال نو روشن بنا کے کائنات اندر مبعوث فرما دیتا۔ تو اللہ پاک نے اس معاشرے نو خوبصورت کر دیتا۔ جس معاشرے دے اندر اللہ دے پیغمبر تشریف لے کے آئے وہ معاشرہ بڑا گندا سی۔ تسی اس معاشرے دا اندازہ اس بات تو لگا سکتے ہو کہ وہ لوگ اپنی بیٹیاں نو زندہ درگور کر دیا کرتے سن۔ اس قدر گندا معاشرہ کہ اگر کسی دے ہاں بیٹی پیدا ہو جاندی تو وہ لوگ بڑا منحوس اپنے آپ نو سمجھیا کرتے سن، کیونکہ انہوں نے کچھ سمجھان والا نہیں سی، انہوں نے کوئی دسن والا نہیں سی کہ بیٹی دے، پتر دے، ملا کے دے، نہ دے، تو یہ میرے اللہ دی اختیار اندر ہے۔ بیٹی منحوسی دی علامت نہیں ہے، بیٹی بدبختی دی علامت نہیں ہے۔ وہ کیا کر دے کہ وہ بیٹی نو لجا کے کھڈا کھود کے دفن کر دیں دے۔ پھر اللہ دی محبوب نبی نے اس معاشرے تے محنت کی تھی، اس قدر محنت کی تھی، اس قدر وہ معاشرے نو خوبصورت بنایا، اور اس معاشرے دی اگر ایک فرد دی بات کران تو نتیجہ اے نکلے گا کہ چلدہ زمین تے سی حضرت بلال آواز اللہ دی جنت جا رہی ہے۔ ایک کب ہویا ہے؟ جب اللہ دی محبوب نبی کائنات اندر تشریف لیا چکے سن، جب اللہ دے نبی نو اللہ نے نبوت عطا فرما دیتی، لوکاں نو سمجھایا، انہاں نو قرآن دیتا، اللہ دے نبی نے اپنا فرمان دیتا، اور انہاں لوگاں تے دن رات محنت کی تھی، حتیٰ کہ اللہ دے پیغمبر نے اپنی کئی راتاں اور دناں دی نیندر بھی اڑائی، اللہ دے نبی نے سفر کیتے، ماراں برداشت کیتیاں۔ اس قدر خوبصورت میرے نبی نے معاشرہ دیتا ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ قرآن کہتا لوگو میرا نبی بٹھائے بیٹھو، لٹائے لیٹو، چلائے چلو، روکے رکو، کوئی چیز دے لے لو۔ اگر کسی چیز سے میرا پیغمبر منع کرے تو منع ہو جاؤ، کیونکہ جس راستے پر میرا نبی ہے وہ جنت کا راستہ ہے۔ جہاں میرا نبی جنت میں جائے گا، جو امتی کلمہ پڑھ کے میرے نبی کے پیچھے پیچھے آئے گا، جس جنت میں میرا نبی جائے گا اسی جنت میں اللہ محمد کے غلام کو بھی داخلہ عطا فرما دے گا۔
یہ معاشرہ خوبصورت تب ہوئے گا جب لوگ نبی پاک دے فرما بردار بنن گے، لوگ نبی پاک دے پیچھے لگ جان گے۔ اللہ اور اللہ کے رسول کا فیصلہ من وعن، دل کی خوشی کے ساتھ جو بندہ تسلیم کر لیتا ہے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، اللہ کہتا میرے پیغمبر کے پیچھے لگ جاؤ، کامیابی تمہارا سب کا مقدر بنا دوں گا۔ گائیڈنس کون دے رہے ہیں؟ آمینہ کے لال۔ جنت کا راستہ کون بتا رہے ہیں؟ اللہ کے پیغمبر۔ بلال کون تھا؟ غلام تھا بیچارہ، غلام تھا، کسی کا نوکر تھا، رنگ کالا تھا، بال گنگریالے تھے، بابا بھی غلام، دادا بھی غلام، آپ بھی غلام، والدہ بھی غلام۔ اللہ جانتا، حدیث کے اندر میں نے پڑھا ہے حضرت بلال کے رنگ میں کوئی کشش بھی نہیں تھی، یہ جو کنگھی ہوتی ہے حضرت بلال کے بالوں میں نہیں چلتی تھی، موٹے موٹے ہونٹ تھے، کوئی نئے نقش بھی ٹھیک نہیں تھا، اور اللہ نے سچ کہا میں کسی کے نئے نقش نہیں دیکھتا، میں کسی کا حسب نسب نہیں دیکھتا، میں کسی کا لباس نہیں دیکھتا، میں کسی کی وجاہت نہیں دیکھتا، میں کسی کا دنیا میں عہدہ نہیں دیکھتا۔ کیا فرمایا؟ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ کہتا ہے جتنا بندے کے دل میں اللہ کا ڈر ہوگا، اللہ اتنا ہی اپنے بندے کو اونچا مرتبہ عطا فرما دیتا ہے۔ میری اور تیری کامیابی دا معیار لباس نہیں ہے، میری اور تیری کامیابی دا معیار برادری نہیں ہے، میں رانا ہوں، میں چٹھا ہوں، میں جاٹ ہوں، میں فلاں ہوں فلاں ہوں، کوئی اللہ کے ہاں ویلیو نہیں ہے۔ یہ تو وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، اللہ کہتا ہے یہ تو محض تیری پہچان ہے، ورنہ تھوڑا سا پیچھے چلے جاؤ، ہم سب کا ابا بھی ایک ہے، بولو اماں بھی۔ اور بندے نے برادری تے فخر نہیں جے کرنا چاہیے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنی برادری تے فخر کردا نا، میں فلاں وا فلاں، اے گل ذرا غور نال سن لو، اے لوکاں نو بھی جا کے دسیا کرو، او جی میں فلاں ہوتا، جانتے نہیں مجھے، میں فلاں ہوتا ہوں، برادری نو سامنے لے کے۔ نبی پاک نے فرمایا اتنا گندا بندہ، حدیث کے اندر میں اتنے سخت الفاظ نہیں پڑھے اللہ کے نبی کے، فرمایا جو بندہ اپنی برادری پر مان کرتا وہ ایسے جیسے گندی چیز اپنے منہ میں ڈال لیتا ہے۔ نفس کے الفاظ ہیں حدیث کے اندر، شرم آتی ہے بیان کرتے ہوئے۔ جیسے بندہ گندی چیز کو اپنے منہ میں داخل کر لیتا ہے، انہاں برادریاں دا مان کادے واسطے؟ ویر ساڈا ابا بھی کہ تو بولو ساڈی اماں بھی، ہماری بنیاد تو ایک ہی ہے نا، بنیاد ایک ہی ہے نا۔ حضرت آدم ہماری بنیاد ہے علیہ السلام، اور ان کی زوجہ محترم ہماری اماں جان حضرت حوا، اسی سے یہ انسانیت کا سلسلہ چلا ہے نا۔ تو میرے محترم بھائیوں، سانو سارے نو نبی پاک دا فرما بردار بننا چاہیے، نبی پاک دی فرما برداری کرنی چاہیے۔ اور آج میں تو انو دسنا ہے کہ جس نبی دے آپا غلام بننا ہے نا، انشاءاللہ اس نبی دا مرتبہ سنیا جائے کہ اس نبی دی اللہ نے شان کنی بنائی ہے، اس نبی دا اللہ پاک نے مرتبہ کنہ بنایا۔ یہ کتھے لکھے ہے؟ قرآن چ لکھے ہے۔ امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پاک پیغمبر دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات نے فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ پاک نے فرمایا لوگوں میں اپنے پیغمبر دی شان عظمت نوچیاں فرما دیتا ہے۔ حضرت جبرائیل اللہ پاک نے بھیجے نے، فرمایا پیارے جبرائیل میرے نبی نو جا کے پوچھنا ہے کہ تسی اللہ دے نبی ہو، اللہ دے محبوب ہو، اللہ پاک نے تو انو کائنات اندر مبعوث فرمایا ہے، میرے پیغمبر تسی آپ ہی دسو میں اللہ تواڈی شان کیویں بلند کراں گا؟ تے اللہ دے نبی نے فرمایا اللہ عالم و رسولہ، جبرائیل
یار واپس ٹر جاؤں تے میرے اللہ نو کہہ دیا جے اللہ ہی بہتر جاندہ ہے، اللہ عالم ہے، اللہ تو بہتر کوئی نہیں جاندہ ہے۔ اللہ پاک میں نو کننا اچھا مقام دے گا ہے، کنی عظمت اور کنی رفعت اللہ تا فرمائے گا ہے۔ تے حضرت جبرائیل واپس گئے نے، اللہ پاک نو جا کے کہندے نے ہے اللہ سونے تیرا نبی کہہ رہے اللہ عالم ہے، اللہ دی ذاتی بہتر جان دیے ہیں۔ تے اللہ پاک نے حضرت جبرائیل نو فرمایا ہے میرے پیارے جبرائیل میرے نبی نو جا کے کہہ دیں گے انی ذکرتم آیا ذکرتم آیا، فرمایا میرے پیغمبر ہیں انہوں نے جا کے جبرائیل میرے نبی نو کہہ دیں گے کہ اللہ پاک کہہ رہے اسی جتھے ذکر خدا ہوئے گا اتھے ذکر مصطفیٰ بھی ہوئے گا، جتھے میرے اللہ دا ذکر ہوئے گا اتھے میرے نبی دا ذکر ہوئے گا، صدقے جاواں قربان جاواں۔ اللہ پاک نے بڑیاں بڑیاں عبادتاں دے اندر میرے نبی دا نام رکھ دیتا ہے۔ اللہ دے بندے اذان ویکھ اذان اندر اگر اللہ دا ذکر ہے تے آمنہ دے لال دا بھی ذکر ہے، جنازے دے اندر اگر اللہ دا ذکر ہے تے آمنہ دے لال دا ذکر ہے، اذان اندر اگر اللہ دا ذکر ہے تو میرے نبی دا ذکر ہے، اسی طرح نماز عیدین اندر اللہ دا ذکر ہے میرے پیغمبر دا ذکر ہے، درود پاک اندر اگر اللہ دا ذکر ہے تو میرے پیغمبر دا ذکر ہے۔ ساڑھے ہاں چھوٹے چھوٹے بچے اور بچیاں پیدا ہوندیاں نے انہاں نو اذان دین واسطے اسی قاری صاحب دا انتخاب کرنے آنگا، قاری صاحب آندے نے اور آکے اذان پڑھ دینے اذان اندر جتے اللہ دا ذکر ہے اتھے آمنہ دے لال دا بھی ذکر ہے۔ بندہ قبر اندر ٹر جاندہ ہے تے قبر اندر میرے پیارے عزیز بھائی ہیں اللہ دی فرشتے آن گئے ہیں آگے سوال کر کے مر ربو کا ما دینو کا من نبیو کا منکر نکیر آکے پوچھن گئے ہیں دس تیرا اللہ کون ہے تیرا دین کیے تے تیرا نبی کیڑائے ہیں اوتے بھی اگر ذکر رب دا آیا ہے تے ذکر آمنہ دے لال دا بھی آیا ہے۔ توجہ کرنا غور کرنا کائنات دے لوگوں ہیں یعنی کہ بڑیاں بڑیاں عبادتاں ہیں جتے اللہ دا نام ہے ہوتے میرے نبی دا نام ہے تائیں اللہ دا قرآن کہہ رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ پاک نے فرمایا میرے پیغمبر تیری سیرت اللہ صورت اللہ کردار اللہ اعمال اللہ افعال اللہ اتوار اللہ سوسائٹی اللہ، پھر میں محبت دا پیغام دے دیاں میری تقریر دا ماٹو میری تقریر دا عنوان ہے کہ شان وکھرا آمنہ دے لال دا شان وکھرا شان وکھرا آمنہ دے لال دا لال دا لال دا لال دا شان وکھرا مینو مزہ نہیں آ رہا میرے نال رل کے پڑھنا ماشاءاللہ ماحول بن جائے تسی آمنہ دل ان دے بڑے فائدے نے تواڈے بولن دے بڑے فائدے نے ایک تے اللہ پاک تانوں اجر دے گا دوجا فائدہ تانوں نیند نہیں آئے گی تیجی بات ہے تسی ایکٹیو ہو جاؤ گے چوتھی بات ہے مولوی صاحب نو پتہ لگ جاندا بندے میری گل سن رہے نے سمجھ آ رہی ہے ماشاءاللہ بولنا ہے ویسے آج تک تانوں میں بلایا کوئی نہیں ہے پر ایک تقریر ہے ایک جمعہ نہیں ہے آج تانوں بولنا پائے گا انشاءاللہ بولیا کرو جدو اسی بلائیے تسی بولیا کرو تے شرمیا نہ کرو کئی نوجوان نہ شرم بڑی محسوس کر دینے اللہ جاندہ میں حیران ہونا وہاں اوہ اللہ دے بندیا شرماتے ہوتے جتھے اللہ دی نافرمانی اور اللہ دے پیغمبر دی سنت دا قتل عام ہوندہ ہے شرمانا تے بندے انہوں ادو چاہید ہے جدو بندہ
ایڈی وڈی گندی گال کڑدا ہے آپ شرم آئے نہ آئے پر 15 سال دی بیٹی نو شرم ضرور آندی ہے او میرے محترم بھائیو سانو شرمانا تے اوتھے چاہیدا جتے اسی پنچایت اندر بیٹھ کے جھوٹے فیصلے کرنے ہاں شرمانا تے اوتھے چاہیدا جتے اسی جھوٹیاں قسماں جا کے کھانے ہاں اے تے اللہ پاک دا کار ہے اللہ دا قرآن بیان ہو رہا ہے اللہ دے پیغمبر دا فرمان بیان ہو رہا ہے ایتھے شرمانا نہیں چاہیدا ایتھے بلکہ بولنا چاہیدا توجہ کرنا غور کرنا کائنات دے لوگوں اللہ پاک نے فرمایا ورفعنا لک ذکرک اللہ پاک نے فرمایا میں اپنے پیغمبر دا مرتبہ اونچا کر دیتا ہے اپنے پیغمبر دی شان اونچی کر دیتی ہے پھر تا محبت دا پیغام دیاں گا کہ شان وکرا آمنا دے لال دا شان وکرا شان وکرا آمنا دے لال دا لال دا لال دا لال دا شان وکرا آمنا دے جڑا نہ بولے اللہ کر کے اندھی سیمی بند ہو جائے آواز چکیا کرو جدو بلاواں چکو آواز نہیں تے اللہ اپنی چک لے گا مر جانا ختم ہو جانا سب کچھ اتھے ہی رہ جانا ہے نبی پاک دی محبت اندر بولے یا کرو پڑھو نا ذرا شان وکرا آمنا دے ساؤنڈ والا میرا ویز تھوڑی جی آواز چکے ذرا ہوں گے توجہ کرنا میرے گلے نو پریشانی نہ بنے گے کہ شان وکرا آمنا دے لال دا شان وکرا اور شان وکرا آمنا دے لال دا گود وچ چکیا حلیمہ حبیب نو گود وچ چکیا حلیمہ حبیب نو جگت کوئی نہیں سونا جس دے نال دا اور جگت سونا کوئی نہیں جس دے نال دا شان وکرا آمنا دے لال دا توجہ کرنا میں دعویٰ کیتا اللہ دے فضل و کرم دے نال قرآن دی بیعزتی کیتا ہے قرآن دی بنیاد دے رکھے آئیں گے اللہ پاک نے فرمایا ورفعنا لک ذکرک اللہ فرماندے نے لوگوں میرے پیغمبر دا مرتبہ اونچائے شان اونچائے مقام اونچائے اٹھنا بیٹھنا کھانا پینا صوم و صلاۃ میرے ال ویکھے آ جائیں گے عام بندہ بہ کے نماز پڑھے اللہ ادا اجر عطا فرمائے گا تے میرا پیغمبر بہ کے بھی پڑھے تے اللہ پورا عطا فرمائے گا میرے پیغمبر بہ کے بھی نماز پڑھ لین گے اللہ پاک پورا اجر عطا فرمائے گا کیوں شان وکرا آمنا دے لال دا غور کرنا توجہ کرنا مکے دے 5 سردار میرے پیغمبر کو لائیں گے غور کرنے والی بات ہے ایک سردار نام متبع شیبہ ولید عمر بن ناس ابو جہل اے 5 سردار مکے دیں گے میرے پیغمبر کو لائیں گے اور آگے پتہ کی کہہ رہے ہیں اللہ دے نبی تسی ڈیلی بیس تے سانو اسلام دی دعوت دین دیو گے اور روزانہ کہن دیو کلمہ پڑھو کلمہ پڑھو کلمہ پڑھو اللہ دے نبی اسی کلمہ پڑھ لینے آنگے پر ایک گالے توانو ساڑی گال مننی پے گی گے اسی تو ہاڑی من لانگے گے اللہ دے نبی نے فرمایا گے اوے مکے دیو سرداروں عرب دے سرداروں کی تو ہاڑی گال مننا گے مکے دے سردار کہن لگے گے اگر تسی واقعاتاً اللہ دے نبی
ہو تے پھر انج کرو نا جڑا آسمانہ دا چاند انہوں توڑ کے وکھاؤ ان دے دو ٹکڑے کر کے وکھاؤ اللہ دی نبی نے فرمایا اوے سردارو گل سنو آسمانہ دا چاند بنان والا میرا اللہ ہے بھبان والا بھی اللہ ہے تے ان دیاں روشنیاں پھیلان والا بھی اللہ ہے جیڑا بنان والا ہے بھبان والا ہے تے روشنی پھیلان والا ہے میں اس اللہ کے عرض کرانگا درخواست کرانگا اپیل کرانگا اگر میرا اللہ توڑ دیں گے تو اللہ پاک دا شکریہ ادا کرانگے تاکہ تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے اگر اللہ ایک کام نہ کرے تے اللہ نو کوئی پوچھن والا نہیں ہے اللہ دے نبی کو جبرائیل آئے گے اللہ دے حبیب نے فرمایا گے جبرائیل اللہ نو جا کے میرا پیغام دے دیو گے کہ مکے دے سرداران نے مطالبہ رکھے آئے گے انہاں نے کیا آئے گے اگر اللہ دا نبی ہے آپ نے رب نو کہہ کہ آسمانہ دا چن توڑ دیں گے تے اسی کلمہ پڑھ لانگے گے اگر چن نہ ٹوٹیا گے اسی کلمہ کوئی نہیں پڑھنا گے تے میرے نبی دے نال انہاں نے معاہدہ کر لیا گے جب جبرائیل نے اللہ دے نبی دا پیغام اللہ نو سنایا ہے اللہ پاک نے فرمایا میرے جبرائیل میرے نبی نو جا کے کہہ دے میرے نبی چن میں توڑ دیاں گا پر انہاں کافرہ نے پھر بھی کلمہ پڑھنا انہاں بدبختہ نے کلمہ نہیں پڑھنا گا عتبہ شیبہ ولید عمر بن ناس ابو جہل ہے انہاں نے کلمہ کوئی نہیں جے پڑھنا گا لیکن میرے پیارے نبی ہیں میں اللہ تھوڑے جذبات دا احترام کرنا وانگا انج کرو نا گا فلان جگہ تے آ جاؤ گا اتھی آ کے انہاں کافرانو بھی بلا لو جڑے جڑے تھوڑی نبوت اندر شک کر دینے گا انہاں سارے انہوں کٹھیاں کر لو گا غور کرنا نوجوان ہوں گا امام بخاری رحمت اللہ لیں گے 5 حدیثاں لے کے آئیں گے اسے زمن اندر اسے حدیث دین بارے آسمانہ دا چن ٹوٹنا 5 حدیثاں امام بخاری لے کے آئے نے فرمایا انشق القمر علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے نبی کے عہد میں اللہ کے نبی کے دور میں اللہ نے آسمان کے چاند کو 2 ٹکڑے کیا تھا کیوں کیا تھا کافروں نے نبی کو کہا تیری نبوت کو مانیں گے جب آسمان کا چاند توڑو گے میرے نبی نے اللہ نو کیا ہے اللہ پاک نے فرمایا میرے نبی انگلی دا اشارہ کرنا تیرا کم ہے تے چند دے 2 ٹکڑے کرنا تیرے رب دا کم ہے فرمایا 2 ٹکڑے تیرا رب کر دے گا انج کر کے میرے نبی نے آسمان نوال انگلی کیتی ہے فرمایا انشق القمر علی عہد رسول اللہ فرقتن فرقتین چند دے 2 ٹکڑے ہوئے پھر مننا پے گا نو شہرہ ورکہ دے عباسی آنگا گجرہ والے دے عباسی آنگا بستی ارائیاں دے رہن والے آنگا مننا پے گا کہ شان وکرہ آمنہ دے لال دا شان وکرہ آمنہ دے لال دا لال دا لال دا لال دا شان وگرہ آمنہ دے لال دا اگلی گلتے غور کرنا اللہ دے نبی سفر تے جا رہے نے توجہ کرنا سفر تے جا رہے نے میرے پیغمبر دے صحابہ نال نے زادے راہ نال لئی جا رہے نے مشکیزے نے کھجورہ نے پانی دے مشکیزے نے ستو نے اللہ دے نبی دے یار لے کے جا رہے نے اللہ اکبر سفر بڑا طویل لمبا سفر ہے پر حجے میرے نبی اپنی منزل تے نہیں پہنچے گے کیونکہ کئی دن لگے نے سفر تے گے حتیٰ کہ پانی بھی مک گیا میرے توجہ کر درہ گل سمجھ آ جائیں گے اگر گل سمجھ آئے گی تو پھر جا کے پتہ لگے گا میرے پیغمبر دا مقام ہے میرے پیغمبر دی عظمت ہے سفر بڑا لمبا ہے ایک جگہ تے نبی دے یارہ نے جا کے پڑھاؤ ڈالے آئے گے عصر دی نماز دا ٹائم ہے نبی دے کی یار رگے آئے گے عصر دی اذان پڑھیے گے تے اللہ دے نبی نو آکے کہنے لگے اللہ دے حبیب اذان ہو گئی ہے نماز پڑھنی ہے تے پانی کوئی نہیں پانی کوئی نہیں ہے تو تانوں پتہ نا وضو نماز دی شرط ہے اب بولو وضو نماز کی اگر بندے کا وضو نہیں تو نماز ہے اگر وضو ہے تو نماز ہے اگر وضو نہیں تو نماز ہے
نہیں ہے، مجبوری کے تحت تیمم ہے، آخر نماز کے لیے کچھ نہ کچھ تو کرنا ہی ہے نا، اے تے نہیں نا جی میں ستا اٹھ کے میں سیتے آ جا تے بغیر وضو تو بغیر منہ تو بندہ نماز، ایسا نہیں ہے۔ نبی دا یار اللہ دے نبی کو لائے آ کے عرضاں کرن لگے اللہ دے حبیب اذان ہو گئی ہے تے حج جماعت نو کچھ ٹائم پہ آئیں گے تے پانی موک گیا آئیں گے۔ اللہ دے نبی نے فرمایا گے اور میرے یار کیا کسی کو بھی پانی کوئی نہیں ہے؟ عرض کی تیجی اللہ دے حبیب بالکل پانی کوئی نہیں ہے۔ اللہ دے نبی نے فرمایا جاؤ اپنے اپنے خیمے دے اندر کسی مشکیزے دے اندر کسی چھوٹے جے پیالے دے اندر کوئی چند قطرے پانی لب جائے تے مینوں آ کے دسے آ جائیں گے۔ ایک صحابی دوڑ کے گیا ہے، توجہ کرنا میرے والا، میں حدیث دا نقشہ بیان کر لگا وانگا، اگر میرے وال غور کرو گے ایک صحابی پیالہ لے کے آئے گے، انج کر کے پیالہ لے کے آئے گے تے پیالے دی جڑی تیوے جنوں تل کیا جاندا ہے ان دے اندر چند قطرے پانی دے باقی نے گے۔ اللہ دے حبیب نو آ کے کہن لگے گے اللہ دے نبی پیالہ ہے تے ان دے اندر چند قطرے پانی نے گے۔ اللہ دے نبی نے اپنا پیالہ اجڑا پیالہ ہے کھبے ہاتھ اندر پکڑ لے آئیں گے تے سجے ہاتھ دیاں 5 انگلاں میرے نبی نے وچ پیالے دے رکھ دیتیاں نے۔ اللہ نے انہاں 5 انگلاں چوں 5 نہراں چلا دیتیاں نے۔ اللہ زندہ باد زندہ باد۔ توجہ کرنا گے 5 نہراں گے، اللہ نے 5 نہراں چلا دیتی ہیں۔ وہ جڑا پیالہ سی نا ان دا منہ تا سی نا، نبی پاک نے ویکھیا جے انج 5 انگلاں وچ پا دیتیاں تے مننا پے گا نبی دیاں انگلاں بھی اللہ نے برکت والیاں بنائیاں نے، اور برکت والیاں گے۔ میرے نبی دا پورا جسم برکت والا گے، میرے نبی دی زبان مبارکہ برکت والی گے، میرے نبی دے جسم دے وال برکت والے ہیں، میرے نبی دی گفتگو برکت والی ہیں۔ توجہ کرنا غور کرنا ہوگا، اللہ دے حبیب نے جب 5 انگلاں وچ پائیاں گے اللہ نے 5 نہراں چلا دیتیاں گے تے میرے نبی نے انج کر کے پیالہ الٹا کر لے آئے گے تے پانی نیچے گرن لگ گیا گے۔ اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ جنہیں غسل کرنا آئے گے غسل کر لو گے، جنہیں وضو کرنا آئے گے وضو کر لو گے، جنہیں برتن بھرنے نہیں گے وہ برتن بھر لو گے، جنہیں مشکیزے بھرنے نہیں گے وہ مشکیزے بھر لو گے۔ شاید بابا سمسام رحمت اللہ لیں گے اس واسطے تڑپے سان اور بڑی پیاری گل کی تھی گے، فرمائے وجہ آسا تعجب ہے کیڑی گل دا اوے پتھراں وچوں پانی نت چلدا تے 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلاں نے ساڈے پیر دیاں اوے انگلاں نے ساڈے پیر دیاں۔ توجہ کرنا غور کرنا مننا پے گا میرے پیغمبر نو اللہ نے نشان عطا فرمائی ہے، اگر پیالے دے اندر 5 انگلاں میرے نبی رکھ دین اللہ 5 نہراں چلا دیندا ہے۔ پھر پڑھو نا شان وکرا آمنہ دے لال دا شان وکرا۔ اگر حجے بھی نہ پڑھو حجے بھی نہ پڑھو حجے بھی نہ پڑھو تو میں سمجھیں گا تو انہوں پتہ نہیں نبی دی شان سمجھ ہی نہیں آتی۔ اجے تسی حجے بھی نہ پڑھو تے مل کے پڑھو میرے نال پڑھو گے پڑھو نہ رل کے سارے پڑھو گے کہ شان وکھرا آمنہ دے لال دا۔ لوگ سانو گلاں کر دے وہابی نبی کی بات نہیں، وہابی اہل حدیث کی شان بیان ہے اور نہ اللہ دے بندے آنگے۔ میں تینوں کچھ نہیں کہنا چاہتا، کیمرے لگ رہے ہیں میں بس یہ ہوئی پیغام دیاں گا مار اس بے ایمان نو فیر جڑا نبی نو وڈے پرا جنہ سمجھدا نہ ہوئے ظالمہ نہ اسی نبی نو وڈے پرا جنہ نہیں سمجھ دیں گے۔ ساڈا عقیدہ کیا آئیں گے، ساڈا نظریہ کیا آئیں گے، میرا مائنڈ سیٹ کیا آئیں گے کہ پوری کائنات رل جائے آمنہ دلال دا مقابلہ نہیں ہے، آدم دی اولاد ساری مل جائیں گے تے ماں آمنہ دی لخت جگر دا مقابلہ نہیں ہے۔ اور میں تی اللہ دی فضل نال ہے گلی گلی کے اندر پھرنا وا کہ شان وکھرا آمنہ دے لال دا شان
وگرا اور شان وگرا آمنا دے لال دا اطاعت اللہ دی اور اس دے رسول دی اطاعت اللہ دی اور اس دے رسول دی سے عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں صحابیاں دے نال دا عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں صحابیاں دے نال دا شان وکھرا آمنا دے ہوں میں تو چونکہ میرے سامنے نا کیمرے لگے پے نے تے بندے دو چار میرے سامنے بیٹھے نے سامنے میرے چار پانچ بندے نے یا ادھر مجمع بیٹھا ہی ہے ادھر بیٹھا انجی گل ہے نا وہ بولو تو صحیح نا بندے کنے دو تین بچے نے تے وہ چار بندے وہ بیٹھے لو جی میرے پاس چار پانچ بندے نے کیونکہ میری نظر سٹیٹ جا رہی ہے توجہ کرنا ہوں ادھر دیاں دا تے ادھر دیاں دا مقابلہ ہے میں بول لانگا ادھر زیادہ بول دینے ادھر زیادہ بول دینے پہلے ادھر بولن گے کہ شان چونکہ ریکارڈ ہو رہی ہے دسو آج اللہ دے فضل نال اسی نبی نو وڈے بھرا جنہ من دے اب بتاؤ ہم نبی کو بڑے بھائی جتنا مانتے سارے نبی مل جائے پر آمنہ کے لال کی عظمت کا مقابلہ ہو سکتا نہیں ہو سکتا پہلے تسی بولنا ہے شان وکھرا آمنہ دے سٹیج لے سونڈے نہیں ماشاءاللہ اچھا اچھا توجہ ہے ماشاءاللہ میں کہ شاید میرا پرا ساؤنڈ ہے ہاں تھوڑا جب بولو میں بھی تھوڑا مولوی پرا ہاں بولو تھوڑا جب کوئی گل نہیں آپ رل مل کے بولنا ہے یار ویسے میری عادت ہے میں کسی مولوی نے سون نہیں دینا توجہ ہے تو میرا پرا ہے اللہ صحت عطا فرمائے توجہ کرنا ہے کہ شان وکھرا آمنا دے لال داؤں تسی بولے آجے گے کیونکہ تسی بھی نبی دے غلام ہو اے بھی نبی دے غلام نے گے کہ شان وکھرا آمنا دے لو جی کھبے والے جت گئے نے نصیب دی گل ہے ٹینشن نہیں لینی کوئی نہیں اللہ تانوں صحت عطا فرمائے گا اللہ تانوں برکت دے گا اور ماشاءاللہ اللہ پاک صحت عطا فرمائے حافظ عرفان صاحب ماشاءاللہ بڑی دوروں آئے نے لاہوروں آئے نے اللہ پاک انہوں نے عزت عطا فرمائے گا توجہ کرنا غور کرنا گا تا اللہ دا قرآن بولے آئے تے بڑے پیارے انداز اندر کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا وَرَفَعْنَا لاکا ذکر غور کرنا صحیح بخاری دی روایت ہے اللہ دے نبی کول دو فرشتے اللہ دے نبی کول تے اللہ دے نبی آرام فرما رہے ہیں اچھا ایک فرشتہ ہوا دے اندر ہے پرواز کر رہے ہیں کی کر رہے ہیں پرواز کر رہے ہیں تے دوسرا فرشتہ نبی پاک دے کول آ کے کھڑا ہو گیا ایہوں جڑا تھلے فرشتہ نبی پاک دے کول آ کے کھڑا ہو گیا اے اوپر والے فرشتے نو کہندا جڑا پرواز ہے انہوں کہندا ہے کیا اے ہوئی اللہ دے نبی نے جنہ کول اللہ نے آپ نو بھیجیا ہے تے اوپر والا فرشتہ آندا آہو اے ہی نے اللہ دے نبی اوپر والا کی آندا ہے توجہ ہے نا ماشاءاللہ ایک فرشتہ نبی دے کول کھڑا ہے تے ایک کتھے ہے ہوا دے اندر پرواز دے جڑا تھلے نبی دے کول کھڑا آ کے او اتلے نو پوچھدا ہے کدھرے غلط تے نہیں آ گئے اے ہوئی نے اللہ دے نبی تصدیق کی تھی تے اوپر والا فرشتہ کی کہندا آہو اے ہوئی اللہ دے سارے بولو اے ہوئی اللہ دے لو جی جدو تصدیق ہوگی نا ہن تھلے والا فرشتہ کہن لگا جی نبی پاک دا موازنہ کرو وزن تولیا گیا ایک بندے دے نال کنے بندے دے نال ایک بندے دے نال گل بڑی پیار نال سنن والی اور یہ اللہ کے نبی کی حدیث ہے تے نبی دی حدیث سے شک کرن والا مسلمان ہو سکدا عقل مانے یا نہ مانے حدیث ہمیں ماننی پڑے گی دین وہی ہے جو عقل کے خلاف ہو تو پھر بھی مانو بہت ساری ایسی چیزیں جو عقل نہیں مانتی مثال دے طور تے آپا تیمم کرنے ہیں یا بندے نے جرابہ پائیں ہوتے بندہ مسا کردہ ہے عقل پتہ کیا کہتی ہے عقل کہندی ہے کہ بندے دا پیر تھلو خراب ہوندہ تے تھلو بندے نو مسا کرنا چاہیے پر آپا کتوں مسا کرنے ہیں اتو بولو کتوں کرنے ہیں اتو تاں کرنے ہیں کہ نبی نے اتو کیا ہے اگر عقل نو ویکھیا جائے
تے بندے دے پیر تے تھلو خراب ہوندے نے تھلو بندے نوں ہاتھ لانا چاہیے پر بندہ پیر دے تھلے ہاتھ لاندا بندہ تے اتوں ہی ہاتھ پھیردا ہے نا اے تے ایک مثال دتی ہے سینکڑوں ایسیاں مثالاں نے کہ جیڑیاں عقل نہیں مندی پر مومن انہاں نوں مندا ہے مومن مندا ہے اچھا جی نبی پاک دے بارے چ دسیا گیا اے اللہ دے رسول نے تے نبی پاک دا وزن تولیا گیا وزن کیتا گیا ایک بندہ بٹھایا نبی دا وزن زیادہ نکلا ہے نبی دے مقابلے چ 10 بندے بٹھائے گئے تے نبی دا وزن زیادہ نکل آیا نبی پاک دے مقابلے چ 100 بندہ بٹھایا گیا نبی دا وزن زیادہ نکل آیا پھر نبی پاک دے مقابلے چ 1000 بندہ بٹھایا نبی دا وزن پھر اوپر والا فرشتہ تھلے نو کہندا کی کرن دے ہیں وزن نبی دا تولن دے ہیں تے مقابلے چمتی بھی ٹھان دے ہیں ساری کائنات بھی بٹھا لے محمد دا وزن پھر بھی زیادہ نکل آئے گا توجہ کرنا غور کرنا یہ جڑا وزن ہے اس وزن تو مراد جسمانی وزن نہیں ہے بلکہ نیکیاں دا وزن ہے اجر دا وزن ہے فضیلت دا وزن ہے میرے نبی دی شان دا وزن ہے میرے نبی دے مقام دا وزن ہے میرے نبی دی عزت دا وزن ہے میرے نبی دی رفعت دا وزن ہے میرے نبی دے علم دا وزن ہے تا اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمائے ورفعنا لاکا ذکر اللہ پاک نے فرمایا کائنات لوگوں میرے پیغمبر دا وزن زیادہ ہے میرے نبی دی شان زیادہ ہے اور شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا آمنا دے لال دا غور کرنا توجہ کرنا میرا دل کرتا ہے میں قرآن پڑھائی نہ قرآن پڑھا اپنے نبی دی شان اندر اپنے نبی دے مرتبے دے اندر اپنے نبی دیاں صفتاں دے اندر توجہ کرنا غور کرنا اور قرآن دے اوپر وانے ہوں اما جان کو ایک بندہ ہے امی عائشہ صدیقہ عابدہ زاہدہ قاریہ عالمہ محدثہ فقیہہ پوری کائنات دی ماں امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے دروازے تے دستو کوئی تے میں باہر نکلی تے میں ویکھیا ایک نوجوان کھڑا ہے تے مینوں سوال کرن لگا تسی اللہ دے پیغمبر دی اہلیہ ہو تسی اللہ دے پیغمبر دی بیوی ہو ذرا دسو تے صحیح نا نبی پاک دی عظمت ہے نبی پاک دی خلوت کیسی ہے تے اما جان فرماندیاں نے اوے رب دیا بندیا کیا قرآن نہیں جے پڑھیا کہن لگے قرآن پڑھے آئے گا اما جان فرماندیاں نے اللہ نے میرے نبی دیاں اداواں قرآن وچ بیان کیتیاں نے فرمایا کان خلقہ القرآن فرمایا میرے نبی دا خلق قرآن ہے میرے نبی دی صفات ہے میرے نبی دا اٹھنا بیٹھنا میرے پیغمبر دیاں اداواں رب دا قرآن ہے توجہ کرنا غور کرنا پھر میں تائی محبت نال کہا کرنا وا کہ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمنہ کا جایا ہے عبداللہ کا بیٹا ہے آمنہ کا جایا ہے تورات ملی موسیٰ کو انجیل ملی عیسیٰ کو پر قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے پر قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے اور اگلا جملہ بڑا پیارا میرا فیورٹ جملہ ہے بڑا پسندیدہ جملہ ہے کرنٹ والا جملہ ہے انبیاء سب نرالے ہیں بڑے نصیب والے ہیں
مدنی کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے، مدنی کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے، مدنی کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے۔ توجہ کرنا، قرآن دے کنے پارے نے؟ آواز نہیں آئی، آواز چکو، کنے پارے نے؟ قرآن دے 30 پارے نے، قرآن دے 30 پارے ہیں۔ اما جان فرماندی نے خان خلق القرآن کان خلق القرآن کان خلق القرآن۔ اما جان نے فرمایا اگر میرے پیغمبر دی عادات مبارکہ ہیں پڑھنیاں نے رب دا قرآن پڑھیں گے، میں تیرے سامنے اللہ دا قرآن پڑھاں گے، کیونکہ میری ماں نے کے آئے ہیں، اما جان نے کے آئے ہیں، صدیق دی بیٹی نے کے آئے ہیں، میرے پیغمبر دے بستر دی حلاوت بننے والی ہیں، میرے پیغمبر دے بستر دی رونق بننے والی ہیں، جن دی شان وچ اللہ دا قرآن آ رہے اس اما جان نے کے آئے ہیں۔ کان خلقہ القرآن، یقین کر نوجوان ہے، یقین کر بلیو کر گے، یقین کر مادی زبان دیں گے۔ اما جان فرماندی نے کانا خلقہ القرآن، جان فرماندی نے قرآن پڑھ جا کے قرآن پڑھیں گے تے میرے پیغمبر دیاں دعواں گے وفاواں میرے پیغمبر دیاں قرآن اندر گے۔ غور کرنا، قرآن دا پہلا پارا گے میرے نبی دا ذکر آ گیا گے۔ اللہ پاک نے فرمایا ربنا وابعث فیہم رسولا، اللہ دے قرآن دا دوسرا پارا آ گیا گے تے میرے پیغمبر دا ذکر آ گیا گے۔ اللہ پاک نے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا، اللہ دے قرآن دا تیسرا پارا ہے تے میرے پیغمبر دا ذکر آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اللہ دے قرآن دا چوتھا پارا ہے میرے پیغمبر دا ذکر آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ دے قرآن دا پنجواں پارا ہے تے میرے پیغمبر دا ذکر آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، میرے پیغمبر دا ذکر آ گیا ہے تے قرآن دا چھٹا پارا آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الناس قد جاءکم الرسول بالحق من ربکم، اللہ دے قرآن دا ساتواں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ پاک نے کی فرمایا ہے، توجہ کرنا، غور کرنا ہے۔ اللہ پاک دے قرآن دا ساتواں پارا ہے، اللہ پاک نے فرمایا ہے کائنات دے لوگو یا ایوہ النبی، ات نبی تو مراد ہے، اللہ پاک نے میرے نبی دا نام لے آئے ہیں۔ قرآن دا 8واں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ پاک نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، قرآن دا 9واں پارا تے میرے نبی دا ذکر آ گیا۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، قرآن دا 10واں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین، قرآن دا 11واں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، قرآن دا 12واں پارا ہے تے میرے نبی دا ذکر ہے۔ اللہ فرماندے نے وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُونَ آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ، قرآن دا 13واں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ فرماندے نے قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ، قرآن دا 14واں پارا ہے میرے نبی دا ذکر ہے۔ اللہ فرماندے نے لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ، قرآن دا 15واں پارا ہے تے میرے نبی دا ذکر ہے۔ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، پھر مننا پے گا شان وغیرہ آمنا
نے لال دا شان وکھرا پڑھو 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 شان وکھرا آمنا دے لال دا مان کیا کانا خلقہ القرآن اما جان فرمان دیا نے وان والیا قرآن پڑھ میرے نبی دا ذکر قرآن وچ مل جائے گا اما جان فرمان دیا نے آن والے آنگا قرآن پڑھ قرآن ہے صدقے جاواں قربان جاواں آؤ کائنات دے لوگوں تائیں تی اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا وَرَفَعْنَا لاکا ذکر آکھیں اللہ پاک نے میرے نبی دیاں صفتاں میرے نبی دیاں شاناں میرے نبی دیاں عظمتاں قرآن وچ بیان کی دیاں نے آؤ کائنات دے لوگوں کدھر اللہ دا قرآن انج کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا وَمَا ارسلناک الا رحمت للعالمین فرمائے لوگو اللہ دی بہت بڑی رحمت ہے میرا پیغمبر بن کے آئے ہیں غور کرنا توجہ کرنا آمنہ دلال نے فرمایا سب تو پہلے اللہ میری قبر نو شک کرے گا تے میں قبر چو باہر آواں گا میرے نبی اپنے روضہ مبارک اندروں قیامت والے دن سب تو پہلے اگر قبراں چو کھڑا ہوئے گا تے آمنہ دا لال کھڑا ہوئے گا اللہ دے پیغمبر ہیں پھر میرے نبی نے فرمایا میں میدان معاشر اندر جاواں گا تے میدان معاشر اندر میں اپنے امتیاں دا انتظار کراں گا غور کرنا نوجوانوں فرمایا میں انتظار کراں گا اپنے غلاماں دا اپنے چوکیداراں دا پہرے داراں دا نمازی اور اسی طرح صدقہ کرنے والے رمضان دے روزے رکھن والے فرمایا میں اپنے غلاماں وال ویکھاں گا اپنی امت وال ویکھاں گا تے میری امت آئے گی میں انتظار کراں گا میں انتظار کراں گا پوچھیا گیا اللہ دے نبی تسی کتے انتظار کرو گے اللہ دے حبیب نے فرمایا میں میدان معاشر انتظار کراں گا تے آمنہ دے لال نو دسیا گیا اللہ دے نبی اوتھے انتظار کرو گے اوتھے 50,000 سال دا دن ہے اللہ دے نبی نے فرمایا ہاں یار میں ہی دسیا ہے 50,000 سال دا دن ہے پر اوتھے اللہ پاک کو حوض بنائے گا اللہ پاک اس حوض دے مینوں کھڑے کرے گا میرے ال ویکھے آ جائیں گے فرمایا اس حوض دے 4 کنارے نے جڑا حوض میدان معاشر اندر اللہ پاک دکھائے گا امت آئے گی پیاسی ہوئے گی بڑے پریشان ہون گے دن بڑا لمبا ہوئے گا کھان پین واسطے کچھ نظر نہیں آ رہا ہر بندہ اپنے نامہ مال نو ویکھے پریشان ہوئے گا کیونکہ حساب و کتاب دا دن ہے اللہ دے نبی نے فرمایا اس حوض دے 4 کنارے نے فرمایا ایک کنارے تے میرا ابو بکر ہوئے گا دوسرے کنارے تے میرا عمر ہوئے گا تیسرے کنارے تے میرا عثمان ہوئے گا تے چوتھے کنارے تے میرا علی ہوئے گا تے میری امت آئے گی کئی ایسے نصیباں والے جنہاں نو ابو بکر پانی پلائے گا تے کئی ایسے جنہاں نو میرا عمر پانی پلائے گا کئی ایسے جنہاں نو میرا عثمان تے کئی ایسے جنہاں نو میرے نبی نے فرمایا میرا علی پانی پلائے گا اور انہا تو بڑھ کے وہ نصیباں والا جنہوں آمنہ دا لال بھوک نال پلائے گا صدقے جاواں قربان جاواں یہ منظر اتھے بنے گا یہ شان اللہ میرے نبی نو عطا فرمائے گا فرمایا کائنات دے لوگوں میری امت آئے گی میں پانی پلاواں گا اللہ دے نبی نے ایک دن قسم اٹھا کے فرمایا اوے لوگوں میں اللہ دی عزت دی قسم چوک کے کہنا وا کہ کئی ایسے نصیباں والے جنہوں میں آپ بک بک بھر کے پلاواں گا تے کڈی عظمت والے ہیں او کون ہون گے میرے نبی نال وفا کرن والے ہیں میرے نبی دیاں سنتاں بنان والے ہیں میرے نبی تے جان وارن والے ہیں میرے نبی نال محبتاں کرن والے ہیں او اللہ دے بندیا دعویٰ کرنا اور عملی کم کرنا اور اتے ہر بندہ دعوے لئی پھردا ہے میں نبی پہ مروں گا میں نبی پہ جان دوں گا میری نبی پہ سب کچھ حاضر ہے او اللہ دے بندیا اے نبی نے تے
جان منگی کوئی نہیں ہے، اگر واری آ گئی تو انشاءاللہ دیاں گے، فی الحال کم میں کرنا ہے کہ نبی دیاں سنتاں اختیار کر لو گے، نبی دیاں وفاواں اختیار کر لو گے۔ ایک دن حضرت علی مولا جا رہے ہیں، قافلے دے اندر جا رہے ہیں، انہاں دا ہی دور خلافت ہے جو کہ خلیفہ چہارم ہے، حضرت علی مولا جا رہے ہیں۔ ایک دن سواری تو اترے نے قافلہ نالے گے، 5 منٹ ہوتے آرام کیتا ہے، پھر اٹھے نے سواری تے بیٹھ کے چل پے گے۔ نال والے ساتھیوں نے پوچھا ہے پیارے علی کوئی کام نہیں کیتا ہے، کوئی واضح نصیحت نہیں ہے، بس 5 منٹ لیٹے ہو تے پھر سواری تے بیٹھ کے سفر شروع ہے۔ حضرت علی نے فرمایا یار کم تے ہے ہی کوئی نہیں، میں کم تاں کیتا ہے کہ ایک دن میں آمنہ دے لال دے نال سی، انہاں نے انج کیتا میں بھی اج انج کر لیا ہے، میں اج انج کر لیا ہے، میں اج تاں کیتا ہے کہ نبی پاک دی عادات عمل ہو جائیں گے۔ میرا نبی ایتھے لیٹے آئے تے میں بھی ایتھے لیٹ جاواں گا، میرے نبی نے کچھ دیر آرام کیتا ہے تے میں بھی کچھ دیر آرام کر لاں گا، میرے نبی نے کچھ دیر تے سکون کیتا ہے تے میں بھی تے سکون کر لاں گا۔ توجہ کرنا ہے ایو لوگ نے جنہاں نے نبی پاک نال پیار کیتا ہے، نبی پاک نال محبتاں کیتیاں نے، تائیں اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ پاک نے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ۔ اللہ کہندا نبی دے پیچھے لگ جاؤ تے نبی دیاں سنتاں اپنا لو، نبی دیاں سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اور 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصا دے وچ ملن گے 17 بنان والے، مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا، کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ۔ اللہ دی قسم نبی دے فرما بردار بن جاؤ۔ نبی پاک نے فرمایا میری امتی میرے پیچھے پیچھے آ جا، میرے پیچھے پیچھے آ جا، جدھر میں جا رہے ہوں ادھر تو آ جا، چونکہ میں بھی جنت جانا تے میرے پیچھے آنے والا بھی سیدھا ڈائریکٹ جنت وچ آئے گا۔ تے جڑا بندہ نبی دا رستہ چھڈ کے کسی اور رستے نو اختیار کرے گا نا تے نبی دا رستہ چھڈ دیندا ہے، تے جڑا بندہ نبی دا رستہ چھڈ دیندا کسی اور دا رستہ جنت جا سکدا؟ بولو اچھی بولو، جا سکدا؟ دیکھو نا ہر چیز نو ایک نہ ایک رستہ تے جاندا ہے نا، جاندا ہے نا، ہر شے نو ایک رستہ جاندا ہے۔ اے تواڈے پنڈ نو بھی ایک رستہ آندا ہے نا، ہو سکدا 2-4 بھی آندے ہون، پر جیڑے بھی آندے نے پر صحیح آ رہے نے نا، غلط کوئی بھی نہیں نہ آ رہا۔ اسی طرح میرے محترم بھائیو بہترین رستہ میرے نبی والا رستہ ہے، بہترین طریقہ میرے نبی دا طریقہ ہے، بہترین گفتگو میرے نبی دی گفتگو ہے، بہترین نماز میرے نبی دی نماز ہے، بہترین حج میرے نبی دا حج ہے، بہترین عمل میرے نبی دا عمل ہے، اور بہترین حدیث میرے نبی دی حدیث ہے۔ کائنات اندر میرے پیغمبر تو اچھا نہ رب نے بنایا تے نہ قیامت تک آئے گا۔ تائیں اللہ پاک نے جتھے اپنی اطاعت دا نام لیا اتھے اللہ نے اپنے نبی دا بھی فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، ایمان والو تم اللہ کی بات مانو اور اللہ کے نبی کی بات مانو۔ اے اللہ پاک نے سانو کیا ہے ایمان والے، تے آپا سارے ایمان والے ہیں نا الحمدللہ، آپا ایمان والے ہیں، ساڈا اللہ تے یقین ہے، نبی تے یقین ہے، سبحان اللہ۔ نبی پاک نے فرمایا میرے امتی گھبرا نا، جیڑا حوض کوثر دا پانی ہوئے گا نا وہ برف نالو زیادہ ٹھنڈا ہوئے گا، دودھ نالو زیادہ سفید ہوئے گا تے شہد نالو زیادہ میٹھا ہوئے گا۔ اللہ دے نبی نے فرمایا جدوں میرے ہتھوں ایک گھٹ لب گئی 50,000 سال تانوں پیاس نہیں جے لگے گی۔
ਉਹ ਮੈਂ ਨਾ ਨਨਕਾਣੇ ਦੇ ਨਾਲ ਤਕਰੀਰ ਕਰਨ ਗਿਆ ਨਬੀਪੁਰ ਪੀਰਾਂ ਉੱਥੇ ਪਿੰਡ ਸ਼ਾਇਦ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਵੇਖਿਆ ਹੋਣਾ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ੇਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁੱਲਾ ਨਿਸਾਰ ਸਾਹਿਬ ਅੱਜ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਲਏ ਨੇ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਉੱਥੇ ਗੁਫ਼ਤਗੂ ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਕਰ ਰਹੇ ਸਨ ਉਹ ਮੇਰਾ ਖਿਤਾਬ ਬਾਅਦ ਚ ਹੋਣਾ ਸੀ ਤੇ ਉੱਥੇ ਇੱਕ मौलाना साहब हदीस बयान कर रहे सन कहने लगे नबी पाक ने फरमाया शहद से ज़्यादा मीठा होगा बर्फ़ से ज़्यादा ठंडा होगा और दूध से ज़्यादा सफ़ेद होगा जिसे मिल जाएगा ना तो उसे 50,000 साल तक प्यास नहीं लगेगी कि बाबा विच खड़ा हो गया कहने लगा साढ़े कोल बर्फ़ नहीं पीती जाती वो किवें पी लांगे मौलवी साहब आंदे बाबा रुक जा बह जा तेनों मिलना ही कोई नहीं जे कैसी यार हम अख लेके नबी ने कहा मिलेगा तुसीं आंदे साडे कोल बर्फ नहीं पीती अच्छा साडे कोल बर्फ तां नहीं पीती जाती साडे च बड़ियां बीमारियां ने ब्लड प्रेशर है सानू यरकान है टीबी है शुगर है ये है कि कोई ना बोलो ना जिन्हों है अल्लाह शिफा अता फरमा दे आमीन होली किया जाए किधरे दुआ कबूल ही ना हो जाए अल्लाह पाक मुकम्मल शिफा अता फरमाए अच्छा सानू बीमारियां ने बोलो जन्नत कोई बीमारी होएगी अल्लाह के नबी ने फरमाया जब अल्लाह तुम्हें जन्नत में दाखिल करेगा बाबा जी आदम जैसा कद देगा जब अल्लाह तुम्हें जन्नत में दाखिल करेगा हुस्न हजरत यूसुफ वाला मिलेगा जब अल्लाह तुम्हें जन्नत में दाखिल करेगा जवानी हजरत ईसा वाली मिलेगी जब अल्लाह तुम्हें जन्नत में दाखिल करेगा बोली हजरत दाऊद वाली और जहां कद आदम जैसा हुस्न यूसुफ जैसा बोली दाऊद जैसी जवानी ईसा जैसी अल्लाह के नबी ने फरमाया जब जन्नत में जाओगे अल्लाह तुम्हें अखलाक मुहम्मद वाला अता फरमाएगा ते दसो ते तुहानू कादी बीमारी होएगी एवें टेंशन ले लेंदे बर्फ नहीं पीती जाती इत्थे आंदे मौलाना शुगर चीनी नहीं खाधी जाती वो तो शहद नालों ज्यादा मिठा होएगा किवें पी लांगे और बई जेड़ा इहो जी गल करदा हुंदा समझ लो हदीस ते यकीन है बोलो यकीन कि साडा यकीन पूरा होना चाहिए सानू कादी टेंशन है पिलाने वाला कौन होगा अल्लाह और पीने वाले कौन होंगे हम जो अल्लाह पिला सकेगा वो हजम भी करवा देगा बोलो वो हजम भी तो टेंशन कादी पीना के कोई ना आवाज नहीं आंदी तुहाडी हाथ खड़ा करके पियोगे इंशाअल्लाह तवज्जो करना अल्लाह जैसा अल्लाह नसीब फरमाएगा इंशाअल्लाह और तुसी ते नेक लोग हो ना माशाअल्लाह तुसी ते नबी नाल मोहब्बत ही बड़े करने वाले हो अल्लाह दी रहमत तो सी मायूस कोई नहीं जे अल्लाह दे फजल नाल अल्लाह दी फजल अल्लाह दी कसम है 1% मायूस कोई नहीं क्यों नबी भी अल्लाह पाक ने तां भेजा है कि ये उम्मत नबी नाल प्यार करे ते जेड़ी उम्मत नबी नाल प्यार करेगी फिर अल्लाह कहेगा मेरे नबी हुण अपनी उम्मत नाल प्यार कर ये दुनिया च तेरी गैर मौजूदगी च तेरियां सुन्नत नाल प्यार करदे ने ते मेरे प्यारे नबी इन्हां नूं पिला ताकि इन्हां नूं पता लगे कि आमिना दे लाल दुनिया च सन ते ताबी प्यार करदे ने जन्नत च ने ते हुण भी प्यार कर रहे ने सुभान अल्लाह एडे प्यारे नबी अल्लाह ने मैनूं तुहानूं अता कर रहे ने आओ कायनात दे लोगो तवज्जो करना गौर करना हुण कोई अगला मौलवी साहब है ते ले आओ माशाअल्लाह या मेरी जान करनी ले आओ माशाअल्लाह जेडे खतीब साहब तशरीफ ले आए ने ताकि उन्हां दा भी खिताब शुरू फरमाए तवज्जो करना बस उतनी देर तक जब तक अगले आलम दीन तशरीफ नहीं लेंदेंगे तवज्जो करना गौर करना ता अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया वरफाना लाका जिक्र फरमाया लोगों मेरे पैगंबर दा जिक्र सब तो बुलंद सब तो ऊंचा है मेरे नबी दा जिक्र सदके जावां कुर्बान जावां फिर मैं इत्थे भी प्यार दी बोली बोलांगा कि सोनिया सोनिया जुल्फन मेरे पीर दिया सोनिया सोनिया जुल्फन मेरे पीर दिया जिस दिया उंगलां जिस दिया उंगलां चन आसमानी चीर दिया सोनिया सोनिया जुल्फन मेरे पीर दिया और तवज्जो करना गौर करना जुमला बड़ा प्यारा है बड़ा प्यारा जुमला अल्लाह करके समझ आ जाएगा समझ आ जाए दुआ कर लगावांगा तवज्जो करना अल्लाह सोना एक कर्म कमावे साडे ख्वाब च मदनी आवे नहीं जुमला मैं करोड़ दा किया ते तुहाडी सुभान अल्लाह आई तकरीबन कोई 5000 रुपए दी इन्ने ते नहीं ना गल बननी गल बड़ी प्यारी है अल्लाह सोना
کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ماشاءاللہ ہن تسی حق ادا کیتا ہے جملے دا انج بولیا کرو میں دوبارہ جملہ پڑھن لگا وانگ اللہ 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 سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی بولو اللہ واسطے اوکھا کم جیڑا اللہ چن توڑ سکدا ہے وہ آمنہ دا چن وکھا بھی سکدا ہے جیڑا آسمانہ دا چن رب توڑ سکدا ہے وہ مومنہ نو آمنہ دا چن وکھا سکدا ہے توجہ کرنا غور کرنا اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی آوے اکھیاں بکھیاں اکھی ماشاءاللہ جی ماشاءاللہ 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 میری جند جان میرے پیارے ویر حضرت مولانا لیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے اللہ دے فضل و کرم دے نال تے انشاءاللہ میں آخری گل کرن لگا وانگ اللہ دے فضل نال پھر انہاں دا خطاب شروع ہونے والا ہے توجہ کرنا غور کرنا بڑی پیاری گل ہے اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے اے الیاس مدنی نے میں مدنی مدینے والے دی گل کر رہا ہوں توجہ کرنا ہے تے مولانا الیاس مدنی صاحب نے نا میرے ویر نے میرے بھائی نے انشاءاللہ بڑا جاندار خطاب ہوئے گا اللہ دے فضل و کرم دے نال ہے توجہ کرنا ہے اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں اور اگلی گال بڑی پیاری ہے توجہ کرنا غور کرنا ماشاءاللہ تنویر صاحب 500 والے نوٹ دے رہے ہیں انج لگتا ہے جویں نوٹ بھی انٹچ عید والے نوٹ نہیں عید والے عید انہیں لنگی ہے نا عید والے نوٹ میرا ویر لئی پھر دے ماشاءاللہ علماء نو دے گا اللہ دی فضل و کرم دے نال اللہ پاک میرے جوان دی جوانی دے اندر برکت فرمائیں گے بڑی پیاری گال لیں گے اگلا جملہ بڑا پیارا ہے اللہ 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 او دا مکہ شہر نرالا او دا تیبہ اکھیاں دا تارا تیبہ مدینہ نو کہندے نے بولو کنو کہندے نے تیبہ مدینہ نو کہندے نے او دا مکہ شہر نرالا او دا تیبہ برکتوں والا او دا تیبہ برکتوں والا اور کیا باتاں نے کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں توجہ کرنا غور کرنا تائیں اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فرمایا وَرَفَعْنَا
लाका जिक्रक फरमाया मेरे पैगंबर मैं अल्लाह पाक ने तुहाडा जिक्र सब तू बुलंदो बाला कर देता है मैं तुहाडी शान पूरी कायनात ऊंची कर देती है तुहाडी सीरत भी आला सूरत भी आला किरदार भी आला अमाल भी आला अफाल भी आला अतवार भी आला सोसाइटी भी आला पर्सनैलिटी भी आला तवज्जो करना गौर करना मेरे वेख्या जी मैं गल खत्म कर लगा वांग केड़ा पैगंबर होए उते रुतबे ना कोई तोले उते रुतबे ना कोई तोले ओदी केड़ा रीस करे जिंदे लबां उत्ते रब बोले जिंदे लबां उत्ते रब बोले कोई माने या ना माने हमारा तो ये ईमान है तवज्जो करना आखिरी गल कोई माने या ना माने हमारा तो ये ईमान है पूरी कायनात में सबसे ऊंची मेरे मोहम्मद की शान है पूरी कायनात में सबसे ऊंची मेरे मोहम्मद की शान है वरफ़अना लका ज़िक्रक व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आज दे प्रोग्राम दी रिकॉर्डिंग तुहानू रब्बानी ऑफिशियल न्यू यूट्यूब चैनल तो मिल जाएगी। तमाम दोस्त अहबाब इस चैनल नू सब्सक्राइब भी करो और ये तुहाडा अपना रब्बानी ऑफिशियल चैनल है ताकि इन्हां दे दीन दियां प्रोग्राम दियां वीडियोज़ तकरीबन पूरी दुनिया दी अंदर जान। जिन्ना तुसी वेखोगे जिन्ना शेयर करोगे सब्सक्राइब करोगे उन्ना ज़्यादा चैनल नू प्रमोट होवेगा। तुसी सारे अहबाब मिल जुल के इस चैनल नू प्रमोट करो। जज़ाकल्लाह खैर।